والصلاة والسلام على سيد الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ تبارک و تعالی بہت بڑا رحمان اور بہت بڑا رحیم اور کریم ہے. جس کی رحمت پوری کائنات تو زیادہ وسیع ہے. مگر اللہ تعالیٰ نے اپنی رحمت حاصل کرنے واسطے بندیاں دے اتے کچھ چیزاں لازم کیتیاں. وہ بھی صرف اس واسطے تاکہ یہ چیز کائنات دے اندر ظاہر تھی وے کہ بندہ اللہ دی رحمت دا محتاج ہے اور بندے نو اللہ دی رحمت دی ضرورت ہے. تاکہ اللہ تعالیٰ دا رحمان ہونا ثابت ہو ونجے تے بندے دا محتاج ہونا ثابت تھی. جتنے تمام احکامات ہیں شریعت دے انہوں دا مقصد بھی یہ ظاہر کرنا ہے کہ بندہ خود نو اللہ دا مملوک تے اللہ دا بندہ ظاہر کرے. جنن اللہ دا حکم منسی اللہ دے حکم دی اطاعت کرے سی اللہ دے حکم دی فرمانبرداری کرے سی تو اس دے عمل دے وچوں بندہ ہونا ظاہر تھی سی.
تے جس دا حکم من کے چل سی اس دا حاکم تے مالک ہونا ظاہر تھی سی، ورنہ اللہ تعالی صرف بندیاں نو کوئی تکلیف دے کے راضی نہیں کہ بندہ پریشان ہوئے یا تکلیف ہوئے تو اللہ نو اس دے اندر کوئی خوشی محسوس ہوندی ہوئے، یہ چیز نہیں۔ جتنے حکماں دا اللہ نے بندے نو مکلف کیتا ہے یا جتنے حکم اللہ نے بندے ہوتے لازم کیتے ہیں، انہاں دا مقصد صرف بندے دا بندہ ثابت ہونا تے اللہ دا خالق تے مالک ثابت ہونا مقصد ہے۔ اور اللہ تعالیٰ بندے نو اپنی رحمت عطا کرنا چاہتا ہے، کیوں جو وہ رحمان ہے، تے رحمان دا معنی ایو ہے رحمت دیون والا، رحمت ونڈن والا، رحمت عطا کرن والا۔ اللہ رحمت دیون دے بہانے تلاش کریندا ہے کہ بندہ کوئی ایسی صورت پیدا کرے، کوئی ایسی ادا ظاہر کرے، کوئی ایسی حرکت ظاہر کرے جو میں اپنے بندے نو اس دی وجہ تو رحمت عطا کر دیں۔ اس واسطے اللہ تعالیٰ نے رحمت دے بہانے بنائے، اور بندہ اللہ دی رحمت تو بغیر کسے کھاتے دا نہیں، اللہ دی رحمت تو بغیر ایک سیکنڈ بھی بندے دا نہیں گزرنا۔ لیکن رحمت دو طرح دی ہے، ایک رحمت خاص تے ایک رحمت عام۔ عام لوگوں واسطے اس طریقے نال سمجھنا آسان ہو سی، ایک رحمت عام تے ایک رحمت خاص۔ رحمت عام ہر کسے ہوتے اللہ دی رحمت ہے، یعنی اللہ دیاں عنایتاں ہیں، اس دیاں مہربانیاں ہیں، اس دے فضل ہیں، اس دے انعام ہیں، اس دے احسان ہیں۔ انساناں تے بھی اس دے انعام ہیں، حیواناں تے بھی اس دے انعام ہیں، جناں تے بھی اس دے انعام ہیں، تمام مخلوقاں تے رب دے انعام ہیں بے شمار۔ کیوں جو وہ رب ہے، وہ خالق ہے، مالک ہے، اس دا کم میں انعام کرنا، اس دا کم میں احسان کرنا، اس دا کم میں عنایتاں کرنا، اس دا کم میں نوازشاں کرنا، اس دا کم میں مہربانیاں کرنا، جو خالق ہے، وہ مالک ہے، اور رازق ہے، اور رب تے پروردگار ہے۔ تو اللہ پاک جڑے عام انعام کردا ہے مخلوقات ہوتے، وہ رب دی عام رحمت دی وجہ تے ایک رحمت خاص ہے جڑی اللہ انہاں لوگوں عطا کریندا ہے جڑے رحمت دے مستحق بندے تے رحمت دے طلبگار بندے تے اپنے اداواں نال، اپنے حرکات و سکنات نال، اپنے طور طریقے نال، اپنے افعال و اقوال نال، اپنے اعمال نال، اپنے قیام و قعود دے نال وہ ثابت کر دیں جو اساں اللہ دے بندے ہاں تے وہ ساڈا خالق مالک۔ جڑے اس انداز نال زندگی گزار دیں تے ایسے اعمال افعال ظاہر کر دیں، انہوں تے اللہ خاص رحمت کرے۔ تے اے جڑی خاص رحمت ہے، اے خاص رحمت جس بندے تے ہو ونجے، اللہ اس نو زمین تو اٹھا کے او آسمانہ تائیں پہنچا دے، او اللہ دا محبوب بن جاتا ہے، اللہ دا پسندیدہ بندہ ہو جاتا ہے، اللہ دا برگزیدہ بندہ بن جاتا ہے، جیسے ہوتے اللہ دی خاص رحمت تے خاص رحمت دا مستحق بننے واسطے کچھ نہ کچھ حرکت دی ضرورت ہے، کچھ نہ کچھ تکلیف تے مشقت اٹھاون دی ضرورت ہوتی۔ جلے بندہ
اللہ دی رضا دے مطابق حرکت کرے سی، اللہ دی رضا دے مطابق اپنا عمل ظاہر کرے سی، اللہ دی منشا تے پسند دے مطابق زندگی گزارنا شروع کرے سی، پھر اس دے اتے اللہ دی خاص رحمت، خاص انعام ہو سے، خاص مہربانیاں ہو سے۔ عام مہربانیاں تو ہر کسے ہوتے ہیں، بلکہ ہر مخلوق دے ہوتے ہیں، رب دے انعام، رب دے احسان، رب دے فضل عام ہر مخلوق تے، مگر وہ خاص انعام اللہ دے خاص بندہ تے ہوتے ہیں۔ جویں اللہ نے فرمایا نا اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین، اے او لوگ ان جنہوں تے اللہ نے انعام کیتے۔ اس مقام تے انعام تو مراد خاص انعام ہے، عام انعام نہیں، ورنہ تو عام انعام بے شمار ہے۔ پھر اللہ نے یہ چار جماعتاں دا، چار طبقیاں دا ذکر کیتا ہے کہ اللہ انہاں اتے انعام کیتے، من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ اللہ نبیوں اتے انعام کیتے، اللہ نے صدیقین اتے انعام کیتے، شہداء اور صالحین اتے انعام فرمائے۔ سوال یہ پیدا ہوتا ہے جو اللہ دے انعام تو ساری مخلوق اتے، پھر اللہ انہاں چار طبقوں دا ذکر کر کے کیوں فرمایا اولئک الذین انعم اللہ علیہم، اے او لوگ ہیں جنہوں تے اللہ نے انعام کیتے۔ اس دا سوکھا جواب ہے جو اس آیت دے وچ جنہاں انعام دا اللہ نے ذکر کیتا ہے وہ خاص انعام ہے، عام انعام تو ہر کہہ دیتے۔ ویسے تو اللہ فرماتا ان تعدوا نعمت اللہ لا تحصوها، اگر تسا رب دیاں نعمتاں گننا شروع کر رہے ہو تہاڈیاں زندگیاں کھپ جاون گیاں، مگر اللہ دیاں نعمتاں تسا گن نہیں سکتے۔ اے عام نعمتاں رب پاک دیاں جڑیاں کہ ہر مخلوق اتے موجود ہے، لیکن ساڈا حال یہ ہے کہ اساں عام نعمتاں تے خوشاں تے خاص رحمتاں تے نعمتاں دی طرف ساری کوئی توجہ ہی کوئی نہیں۔ جڑیاں عام نعمتاں نہ رب پاک دیاں، عام رحمتاں، عام فضل، عام انعام، عام احسان، اساں انہاں دے اوتے خوش تے مطمئن ہو گیا جو بس رب دے انعام بڑے ہو گئے۔ اس واسطے جس نے سونی کوٹھی بنا کے دی او اوتے سامنے مین گیڑ دے لہذا من فضل ربی، اے میرے رب دا فضل ہو گیا، میرے اتے میرے رب دا انعام ہو گیا۔ جس نو اولاد مل گئی ہے وہ آدھا میرے اتے رب راضی ہے، بڑا انعام ہو گیا۔ جس دیاں زمیناں رقبے مربے زیادہ وہ آدھا میرے اتے رب دا انعام ہو گیا، وہ انہاں نعمتاں تے انعاماں اتے مطمئن ہو گیا۔ جس نو مال مل گیا، جس نو دولت مل گئی ہے، جائیداد مل گئی ہے، اولاد مل گئی ہے، وہ خیال کرندا ہے جو میرے اتے رب دے انعام بڑے ہو گئے۔ حالانکہ اے انعام تا عام جڑے ہر مخلوق تے ہوندے پے، ہر مخلوق تے، ساری مخلوقاں بچے بھی پیدا کر رہی ہیں، رزق بھی حاصل کر رہی ہیں، اپنی زندگی دیاں جڑیاں انہاں دے لائق ضرورتاں وہ بھی انہاں دیاں ساریاں پوریاں ہوندیاں پیاں۔ ہن پرندے ہیں صبح سویرے نکلنے، اللہ نے انہاں نو ایسا شعور دیتا ہے، حالانکہ انسان علی فہم تے فراست تے حکمت تے دانائی تے علم تے لیاقت تے قابلیت انہاں وچ کوئی نہیں، وہ حیوان ہیں، مگر اللہ نے انہاں نو ہاتھ بھی نہیں دیتے۔ بغیر ہاتھ دے، بغیر حکمت دے، بغیر دانائی دے، بغیر کسی ہنر دے، بغیر کسی علم دے، بغیر کسی فن دے، وہ صبح سویرے نکل دیں تے شام نو اپنے گھونساں چ واپس آندے، مگر انہاں دیاں گجیاں بھریاں، رزق اپنا حاصل کر کے آندے۔ جانور درندے پرندے چرندے، او بڑے بڑے ہاتھی جنگلاں دے اندر، افریقہ دے جنگلاں دے اندر ہاتھیاں دے اجڑ تے ریوڑ پھر رہے ہیں۔ اتنا بڑا جانور خبر نہیں کتنے من کھاندا ہے دن دے اندر، مگر وہ بھی او موٹے تازے جنگلاں دے اندر اللہ انہاں نو رزق پہنچا رہے ہیں، چیتاں نو رزق پہنچا رہے ہیں، شیراں نو رزق پہنچا رہے ہیں، سمندراں دے اندر مچھلیاں تے کچھوے انہاں نو رزق پہنچا رہے ہیں، انہاں دیاں ضرورتاں پوریاں کر رہے ہیں، انہاں دی زندگی دے تمام حفاظت دے انتظام کر رہے ہیں۔ میاں جڑیاں نعمتاں تے بندہ اج
خوش تے مطمئن نے یہ نعمتاں تا جانوراں نوں بھی ملدیاں پیاں، جنگل دے شیراں تے چیتاں نوں بھی ملدیاں پیاں، لیکن اللہ پاک نے انسان نوں انہاں نعمتاں دے واسطے پیدا نہیں کیتا بلکہ اپنی خاص نعمتاں واسطے بنایا۔ کیوں جو بندہ اشرف المخلوقات ہے، اگر بندے اتے بھی ایو نعمتاں ہوئیں تے جانوراں تے بھی یہ نعمتاں تے رحمتاں ہوئیں تو پھر بندے دی کیا فضیلت تے کیا شان ہے۔ اللہ فرماتا ہے میرا بندہ تو انہاں دنیا دیا نعمتاں واسطے نہیں پیدا ہویا، میری خاص نعمتاں واسطے پیدا ہوئے ہیں۔ میں نے اللہ نے تینوں خاص نعمتاں واسطے بنایا ہے، اس واسطے او خاص نعمتاں رب دیاں تے او خاص رحمتاں انجے نہیں ملدیاں جویں عام نعمتاں مل جاندیاں، کچھ حرکت کرنی پیندی ہے۔ اللہ فرماندا ہے حرکت کرے سے مگر تیری حرکت انجے ہوئے جویں میں اللہ چاہواں، جویں میں پسند کراں، جویں میری رضا ہوئے، انجے حرکت کرنا تیرا کم ہے تے رحمتاں دیاں بارشاں وسا دے مگر حسن خاص رحمتہ، اے خاص انعام حسن۔ تو سمجھیں ہے مال انعام ہے، دولت انعام ہے، اولاد انعام ہے، اے کوٹھیاں انعام ہیں، اے جناب علی عہدے تے منصب انعام ہیں۔ اللہ پاک فرماندا ہے اے بھی انعام ہیں میرے، اس دا انکار نہیں، مگر تینوں میں جنہ انعاماں واسطے پیدا کیتا ہے وہ میرے خاص انعام۔ وہ کیڑے خاص؟ وہ جڑے اللہ نے جنت تیار کی۔ انسان انہاں انعاماں واسطے پیدا تھے ہے مگر اے دنیا دیا نعمتاں دے کے اتھے مطمئن ہو گئے، خوش ہو گئے۔ اس دی مثال انجے آ رہے جو کوئی دوست اپنے دوست نو اپنے کولو بلاوے جو میں اتھے تیرے واسطے کوٹھی تیار کیتی ہے، بنگلہ بہت بڑا تیار کیتا ہے اور ہر طرح دیا آسائشاں اس دے اندر میں مہیا کیتیاں تیار کیتیاں، میرا یار میرا دوست آ تو میرے کول او بنگلہ تے او کوٹھیاں میں تیرے حوالے کراں تے ساری زندگی سکھ دی تے آرام تے بہترین زندگی گزار۔ او سفر تے نکل پوے، رستے دے اندر کسے ہوٹل دے تے قیام ہوئے تے او جناب علی آکھے بس ایو ہوٹل کتنا خوبصورت ہے، میں تا اگے جاونا نہیں، میں تو ضرورت ہی نہیں اگے جاون دی۔ او جڑا دوست یار میرے واسطے بنگلہ تیار کیتا ہے اس دی کوئی لوڑ نہیں، مینوں ایو ہی کافی ہے، میرے واسطے ایو ٹھیک ہے، بہترین ہے۔ اسے ہوٹل دے اوتے او اپنے آپ نو مطمئن کر گھنے تے دوست نے جڑا بنگلہ تیار کیتا ہے اس نو بھلا دے تے ہے جاہل تے بے وقوف یا کوئی مالکاں اس نو کتنے تو ہی راون دے ہونا ہوٹل دے وچ، دہاڑ راسی ترائے دہاڑا ہفتہ راسی، اگلے آسن بھائی ہون نکل اتھے مفت کوئی شے نہیں لبدی، اتھے تو پیسے نال سب کچھ ملنا ہے۔ اللہ پاک نے یہ طرح انسان نال بھی رویہ اختیار کیتا ہے۔ اللہ پاک فرماندا ہے اے زندگی تا تیرے واسطے سرائے تے ہوٹل ہے، اے چند دن دا مہمان خانہ ہے، اتھے نہیں راونا، اے ٹھکانہ تیرا نہیں، تیرا ٹھکانہ جنت ہے۔ او جنت دیاں نعمتاں، جنت دیاں کوٹھیاں، جنت دے محل تے جنت دے باغ تے جنت دیاں نہراں تے جنت دیاں عورتاں، جنت دے نوکر تے جنت دے خادم او تیرے واسطے تیار کیتن۔ اے تھوڑا جتنا رہ اس دنیا دی زندگی دے اندر تے پھر تے سفر کر کے اگے آونا ہے میرے پاس جنت دے اندر، مگر انسان اتھا ہی مطمئن ہو یا تے میرے واسطے تے یہ ٹھیک ہے نا جائے کتنا کم عقل ہے۔ خاص نعمتاں اللہ دیاں بلا کے تے عام نعمتاں ہوتے خوش تے مطمئن ہو گیا۔ اس واسطے اللہ کریم دیاں خاص رحمتاں دی ضرورت ہے یا کوئی نہ ہے نا؟ یہ تو عام نعمتاں دنیا والیاں، انہاں دی کوئی حقیقت نہیں، کوئی حیثیت نہیں، اے بالکل مختصر ہیں، عارضی ناپائیدار ہیں۔ جنت دیاں نعمتاں پائیدار، جنت دیاں نعمتاں ہمیشہ، جنت دی زندگی ہمیشہ،
جنت دی جوانی ہمیشہ، جنت دا حسن ہمیشہ، جنت دیاں آسائشاں ہمیشہ، اور جنت دیاں تمام نعمتاں ہمیشہ ہمیشہ واسطے بڑھائیاں۔ اس واسطے بار بار اللہ قرآن پاک دے اندر جنت دا ذکر کر کے آتا ہے خالدین فیہا ابدا، خالدین فیہا۔ او انسانو دنیا دیاں نعمتاں تے خوش نہ تھی وہ جنت دیاں نعمتاں ہیں، او عالی شان بھی ہیں تے ہمیشہ ہمیشہ ہیں۔ اللہ اللہ تے او نعمتاں کیویں ملنیاں؟ او اسے صورت وچ ملنیاں کہ جڑیاں چیزاں اللہ نے دنیا اتے سانو دتیاں نہ آخرت دے واسطے، تے فرمایا ہے بھائی اے اختیار کرے سو تو او جنت والیاں نعمتاں مل سن، انہاں دی طرف بھی توجہ کرن دی ضرورت ہے سانو۔ صرف دنیا دے اتے ساری توجہ مرکوز کر کے تے دنیا دے اندر غرق ہو جاونا، تے دنیا دے تمام کم دے اندر تے تمام کاروبار دے اندر اپنے آپ نو مصروف کر دیونا، اے نری جہالت تے نری کم عقلی تے بے وقوفی ہے۔ اللہ پاک فرماندا ہے کملا انسان دنیا دیاں چیزاں تیری ضرورت ہیں، تیرا مقصد نہیں۔ دنیا دے مکان تیری ضرورت ہے، تیرا مقصد نہیں۔ اے زمین کھیتی باڑی واسطے تاکہ تینو رزق ملے تے تیرا اناج تے کھانا پینا تیار ہوئے، اے اس واسطے ہیں۔ دنیا تے راونا تیرا مقصد نہیں، بلکہ انہاں کماں دی طرف توجہ کر جیڑے کم جنت دیاں نعمتاں دا ذریعہ بنے۔ او کیڑے کم ہیں؟ او اللہ نے قرآن وچ دسے۔ پہلا فرمایا ما ارسلناک الا رحمتا للعالمین۔ اے میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اساں تانوں تمام جہاناں واسطے رحمت دا ذریعہ بنا چھوڑے۔ اللہ کریم نے محمد پاک صلی اللہ علیہ وسلم نو تمام کائنات دے واسطے رحمت دا ذریعہ بنائے۔ سوال پیدا ہوندا ہے جو محمد پاک رحمت دا ذریعہ کیویں بنے؟ کیوں جو رحمت بہت اعلیٰ چیز ہے۔ رحمت دے ذریعے بندے نو کامیابی ملدی ہے، رحمت دے ذریعے آسانیاں ملدیاں، رحمت دے ذریعے خوشیاں تے شادمانیاں ملدیاں، رحمت دے ذریعے کامرانیاں ملدیاں، رحمت دے ذریعے آسائشاں ملدیاں، رحمت دے ذریعے انعام ملدیں۔ تے اللہ کریم فرماتا ہے میرا پیغمبر محمد الرسول اللہ وما ارسلناک الا رحمتا للعالمین، اے میرے پیغمبر اساں تانوں تمام جہاناں واسطے رحمت دا ذریعہ بنائے۔ محمد پاک کیویں رحمت دا ذریعہ بن کے آئے دوستو، یہ گل سمجھن والی ہے۔ اللہ پاک جو نبی سونے نو فرمایا میرا سونا تو کائنات دے واسطے رحمت دا ذریعہ ہے، تے دوسرے مقام تے اللہ پاک نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ کریم نے اعلان فرمایا لقد من اللہ، میں نے اپنی ذات دی قسم ہے اللہ نے ایمان والا تے احسان کیتا ہے، بہت بڑی رحمت فرمائی ہے، بہت بڑا انعام کیتا ہے۔ کیڑا انعام کیتا ہے اللہ سائیاں؟ انعام تا تیرے بے شمار ہیں۔ آسمان تے بنائے انساناں واسطے، زمین تے بنائی انساناں واسطے انعام، سورج بنایا انعام، ستارے بنائے انعام، رات دن دا نظام بنایا انعام، ہواواں تے بدلاں دا نظام بنایا انعام، فصلاں تے کھیتیاں دا انعام بنایا انعام۔ اللہ سائیاں سارا نظام تیرا انعام ہے۔ اس آیت دے اندر کیڑے انعام دا تو بیان کرنا چاہنا ہے جو قسمہ چاہ کے پیادا لقد من اللہ، مینو اللہ ہون دی قسم ہے میں ایمان والا تے انعام کیتا۔
اللہ اللہ انعام تو تیرے بے شمار ہیں، جڑے پاسے انسان نظر اٹھا کے ویکھے تیرے انعام ہی انعام نظر آندن، اتوں ویکھو تا تیرے انعام، تلے ویکھو تا تیرے انعام، سجے کھبے ویکھو تا رب دے انعام، ہر طرف انعام بکھرے ہوئے ہیں۔ مگر اس آیت دے وچ اللہ فرماندا ہے لقد من اللہ علی المومنین، اللہ نے ایمان والا اتے انعام کیتا ہے خاص، کہندے اتے اس آیت دے وچ خاص انعام دا ذکر ہے، جڑا پہلے میں عرض کر چکا ہوں جو اللہ دے خاص انعام بھی ہیں تے عام انعام بھی ہیں، اس آیت دے وچ خاص انعام دا ذکر ہے، تے او خاص انعام کیڑا ہے؟ او محمد پاک دی رسالت، نبی سونے دا نبی بن کے آونا، رسول بن کے آونا، امام بن کے آونا، رہنما بن کے آونا، پیشوا بن کے آونا، معلم بن کے آونا، محسن بن کے آونا، مشفق بن کے آونا، اللہ پاک دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ نے ساری کائنات دے واسطے رحمت دا ذریعہ بنا کے بھیجے ہے، تے قسم چاہ کے اعلان کیتا ہے لقد من اللہ علی المومنین، میں نے ایمان والا تے خاص انعام کیتا ہے۔ او کیڑا انعام؟ اذ بعث فیہم رسولا، میں اللہ نے اپنا رسول بھیج دیتا ہے۔ کیڑا انعام؟ اذ بعث فیہم رسولا، میں اللہ نے اپنا رسول بھیج کے ایمان والا تے نام کیتا ہے۔ کیوں؟ اس واسطے ایمان والا تے نام تاں بنے جو ایمان والے میرے محمد دی اتباع کرنی ہے، تے اتباع انہاں واسطے جنت دے داخلے دا ذریعہ بننا ہے، میں اللہ دی رضا دا ذریعہ بنے، میرے محمد پاک دی اتباع، میرے محمد الرسول اللہ دے ایمان لے آونا، اے جنت دے داخلے دا ذریعہ بننا ہے، حقیقی انعاموں حاصل کرن دا ذریعہ بننا ہے۔ تا اللہ پاک نے ایمان والا دا ذکر کر کے فرمایا لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسولا من انفسہم، اللہ نے بہت بڑا انعام کیتا ایمان والا ہوتے جو انہاں دے وچوں اللہ نے رسول بھیج دیتا ہے، تے پھر اللہ دے پاک رسول دا آمنا بھی انعام ہویا، محمد پاک دا بیان کرنا بھی انعام ہویا، محمد الرسول اللہ دا اللہ دی توحید دا اعلان کرنا بھی انعام بنیا، تے نہ لگے فرمایا یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ، تے دوسرا انعام میں اللہ دا قرآن جڑا میں اللہ نے محمد جوان اتے نازل فرمایا ہے، میرا محمد سونا بھی میرا انعام، تے وہ محمد پاک دے اتے نازل ہومن والا قرآن بھی میرا انعام، تے سارا دین اسلام میرا انعام، اے شریعت میرا انعام، اے ساریاں چیزاں انعام بنیاں کیوں؟ اس واسطے جو انہوں حاصل کر کے تے انہاں دے مطابق زندگی گزار کے جنت والا انعام ملنا ہے۔ یہ بھی نعمت بن گئی، کیونکہ جڑی چیز نعمت دے حصول دا ذریعہ بنے وہ ذریعہ بھی انعام ہوتا ہے، جڑی چیز نعمت دے حصول دا ذریعہ بنے، سبب بنے، جس چیز دی وجہ تو جس چیز دے ذریعے نال بہت بڑی نعمت حاصل ہوئے، وہ ذریعہ بھی کیا بنتا ہے؟ انعام بنتا ہے۔ محمد پاک دی نبوت چونکہ جنت دے دخول دا ذریعہ ہے، محمد دی اتباع جنت دے داخلے دا ذریعہ ہے، دین اسلام دی اطاعت اتباع جنت دے داخلے دا ذریعہ ہے، اس واسطے نبی سونے دا آمنا بھی رحمت تے انعام بنیا، قرآن پاک دا نازل ہونا بھی رحمت تے کے بنیا؟ اللہ دا انعام بنیا، پھر پورے دا پورا دین تے شریعت اے اللہ دا انعام ہوئے۔ ساری توجہ عام انعام دی طرف ہے، مگر یہ جڑے خاص انعام اللہ نے دیتے انہاں دی طرف توجہ کئے خاص بندے دی ہے، اکثریت لوگاں دی مال تے دولت دی نعمت دے پیچھے جا ہے۔ اسا مقصد بنا لیا دنیا نو، مقصد بنا لیا دولت نو، مال نو، کاروبار نو، تے اصل مقصد بھول گئے جس واسطے اللہ نے انسان نو پیدا کیتا ہے۔ لہذا
قرآن بھی اللہ دی کہ ہے نعمت ہے یا کوئی نہ؟ اور عام نعمت نہیں، بہت بڑی نعمت۔ محمد سونا بھی اللہ دی نعمت ہے یا کوئی نہ؟ بہت بڑی نعمت۔ بلکہ اللہ نے جو بھی شریعت دے اندر حکم کیتا ہے، جو عمل اللہ نے لازم کیتا ہے، مقرر فرمایا ہے، وہ بھی رب دی نعمت ہے۔ تے خاص طور تے اسے نسبت تے حوالے نال اگر ذکر کراں تو اے رمضان بھی اللہ دی نعمت ہے۔ ماہ رمضان کے بہت بڑی رب دی نعمت ہے جو اللہ نے اس ماہ رمضان دے اندر نیکیاں دے انبار لا دیتے۔ اللہ نے اجر و ثواب دے انبار لا دیتے۔ نبی سونے نے فرمایا جیندی زندگی وچ ماہ رمضان آ جاوے تے پھر او اللہ نو راضی نہ کر سکے تو سمجھو او بہت بڑا بد نصیب تے بدبخت آ دے۔ جو اتنی عام رحمتاں، اتنے عام اجر تے ثواب، جو آدمی نفل پڑھے تا فرض دے برابر ثواب، تے فرض ادا کرے تا 70 فرض دے برابر ثواب۔ بھائی یہ چیزاں پہلیاں امتاں نو حاصل نہ تھیاں، جیڑی چیز اللہ نے اس امت نو عطا فرما دیتی تے اے ماہ رمضان دا آونا تے امت دیاں زندگیاں دے اندر بار بار لوٹ لوٹ کے آونا، اے رب دا بہت بڑا انعام ہے۔ اس واسطے نبی سونے نے فرمایا من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه وما تأخر۔ من صام رمضان، جڑے بندے نے ماہ رمضان دے روزے رکھے تے کیک رکھے ایمانن و احتسابن، ایمان نال تے احتساب نال، شوق ذوق نال، ایمان دے جذبے نال، ایمان دی سچائی نال، تے اجر تے ثواب دی امید نال، اس نو اجر ثواب دی امید ہوئی تے اجر ثواب دی امید اسے بندے نو دیے جس نو آخرت دے اتے کامل یقین ہوندا ہے، قیامت دے اتے کامل یقین ہوندا ہے، جزا سزا دے اتے کامل یقین ہوندا ہے۔ جڑے بندے نو آخرت دے اتے کامل یقین ہے، اس بندے نو اے بھی یقین ہے جو میرے اس عمل دا بدلہ اللہ نے میں نو آخرت دے اندر عطا کرنا ہے۔ اس واسطے نبی سونے نے فرمایا من صام رمضان ایمانا و احتسابا، جڑے بندے نے یقین نال تے اجر ثواب دی امید نال روزہ رکھیا، غفر له ما تقدم من ذنبی، اللہ دے پہلے سارے گناہ معاف کر دے سی۔ بہت بڑا ہے نا، غفر له ما تقدم من ذنبه، اللہ دے پہلے سارے گناہ معاف کر دیندا ہے۔ دوستو گناہ دی معافی ہو جانا اے بہت بڑی خوشی دا ذریعہ ہے، بہت بڑی خوشی دا باعث ہے۔ جو بندہ اللہ دے ہاں مجرم بنا ودا ہوئے، اللہ دے ہاں بندہ نافرمان لکھیا ودا ہوئے، تے بندہ اگر اس ماہ رمضان دے اندر روزے چا رکھے تا نافرمان دا لفظ مٹا کے تے اللہ فرمان بردار بندہ نے کھا چھوڑے۔ اللہ پاک حکم کرے فرشتیاں نو پہلے تا نافرمان لکھے آئی میرے کاغذاں دے اندر، مگر اس نے میرے ماہ رمضان دی عزت تے قدر کیتی، روزے رکھے رات نو قیام کیتا، ہن اے نافرمانی دی لسٹ چوں نکل کے تے فرمان برداراں دی لسٹ دے اندر آ گئے۔ غفر له ما تقدم من ذنبی، اللہ پاک دے سارے گناہ معاف کر دیندا ہے۔ جی بندہ اللہ دا فرمان بردار لکھی ونجے، مطیع تے اطاعت گزار لکھی ونجے، اللہ پاک دا پسندیدہ بندہ لکھی ونجے، اس تو بڑی خوشی دی گل کائنات دے اندر بندے واسطے اور کوئی نہیں۔ دوستو جڑے لے بندے دے گناہ معاف ہو گئے، سمجھو جنت دا مستحق بن گیا۔
جنت دا مستحق ہو گیا، اللہ دا پیارا تے محبوب بندہ ہو گیا۔ تے ذنب دا معنی صرف گناہ نہیں بلکہ ذنب دا معنی غم تے مصیبتاں دا دور ہو جاونا، یہ بھی مغفرت ذنب دا معنی ہے۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر نبی سونے دے بارے فرمایا، میرا سونا پیغمبر لیغفر لک اللہ ما تقدم من ذنبہ وما تاخر، میرا سونا جڑا ہن واقعہ ظاہر ہویا ہے تے تو نے تے تیرے صحابہ نے جڑا ہن کارنامہ انجام دیتا ہے اس دے توفیل نال میں اللہ نے تواڈے سارے غم دور کر چھوڑے۔ لیغفر لک اللہ ما تقدم من ذنبہ وما تاخر، اللہ نے نبی سونے نو خطاب کیتا ہے، میرا سونا اساں تیرے سارے ذنب مٹا دیتے ہیں۔ ذنب دا معنی گناہ بھی ہے تے ذنب دا معنی غم تے پریشانی بھی ہے۔ اس مقام تے نبی سونے نو جڑا اللہ نے خطاب کر کے فرمایا نا لیغفر لک اللہ ما تقدم من ذنبہ، میرا سونا جڑے تیرے سارے پہلے ذنب ہن نا، جڑے غم ہن تیرے دل دے اندر او اساں دھو چھوڑے، کیوں جو گناہ تے نبی پاک دے ذمے ہے کوئی نہ، اللہ دا نبی تو معصوم ہے، پاک ہے، نبی پاک دے ذمے کوئی ذنب نہیں، کوئی گناہ نہیں، وقت اللہ کیوں فرمایا لیغفر لک اللہ ما تقدم من ذنبی، میرا پیغمبر پہلے جتنے ذنب ہن وہ اساں ختم کر دیتے ہیں تیرے۔ اے اس موقع تے آیت نازل ہوئی جلے نبی پاک صلح حدیبیہ تو واپس پیا، صلح حدیبیہ دا واقعہ ہو چکیا، نبی پاک تے صحابہ واپس آندے پین تے تانوں پتہ ہے حدیبیہ دا واقعہ یہ معمولی واقعہ نہیں، بہت بڑا عظیم واقعہ، بہت بڑا عظیم واقعہ۔ جلے صلح حدیبیہ تو واپس ہو کے آئے تے صحابہ کرام دے دل چی غم تے نبی پاک دے دل چی غم، تے غم کیڑی گل دا آئی؟ غم اس بات دا جو اساں گیا سے بیت اللہ دی زیارت کرن واسطے، عمرہ کرن واسطے، تے اتنا لمبا سفر کر کے پیدل مکے پہنچے مگر کافراں سانو شہر مکے دے وچ بھی داخل نہ ہون دیتا، عمرہ نہ کرن دیتا، طواف بھی نہیں کرن دیتا، تے بیت اللہ دی زیارت بھی نہ ہو سکی۔ غم تو ہونا ہی ہے، کوئی پریشانی تو آئی، مگر اس واقعے نو اللہ پاک نے فرمایا میرا سونا یہ جڑا واقعہ ہو گیا ہے نا پریشان نہ تھی، وہ اس واقعے نو اللہ نے تمہارے واسطے فتح بنا چھا، اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا۔ نبی سونا واپس آنا پہ تے مسلمان سارے فوجی محمد پاک دے سپاہی صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین جڑے نبی پاک دے وجود تو جان وارن واسطے تیار، سبحان اللہ۔ صحابہ کرام دا تذکرہ ہوئے تو مومن دے دل دے اندر خوشی دی بہار آنی چاہیے، جو نبی دے وفادار یاراں دا تذکرہ آگے ہے جی، جنہ یاراں نے انہیں ساتھ دیتا نبی پاک دا جویں ساتھ دیون دا حق آئی، جویں کوئی وفادار یار کسے ہوتے جان نچھاور کر دیندہ ہے، اپنی جان دی پرواہ کیتے بغیر اپنے دوست اپنے یار دی حفاظت کردہ ہے، آدھا ہے میری جان ٹکڑے ہوندی ہے تا ہو جائے مگر میرے یار نو غزل نہ پہنچے۔ ایسے وفادار یار محمد سونے دے تے میاداں جویں نبی پاک دے وفادار یار نا تے جڑا نبی دے وفادار یاران دی تعریف کرے، انہاں دے تذکرے کرے، دل دے وچ عزت کرے، دل دے اندر محبت کرے، اللہ انہاں دے توفیل انہاں نو بھی اسے مقام تے پہنچے سی جویں نبی دے صحابہ جنت وچ داخل ہو سن، نبی دے صحابہ نال محبت کرنے والا بھی جنت وچ داخل ہو سن۔ تے اس دے برعکس جڑا بندہ نبی دے وفادار یاراں نال، نبی دے جانسار یاراں نال، نبی دے دوستاں نال، نبی دے ساتھیاں نال، نبی دے حبداراں نال، نبی دے سچے عاشقاں نال
جڑا دشمنی کرے سی، جڑا ویر کرے سی، جویں نبی دے صحابہ دے دشمن اس دور دے جہنم دے مستحق ٹھہرے تے جہنم دے وچ پہنچے، اج بھی اگر نبی دے صحابہ نال کوئی دشمنی کرے سی وہ بھی انہیں جہنم دے اندر اگ دا ایندھن بن سی یا کوئی نہیں۔ نبی دے یار ہوون تے انہاں نال دشمنی کرے، تیرے یار نال اگر کوئی دشمنی کرے تو او تینوں دو اکھی تے نہ بھاوے، جو میرے یار دا دشمن ہے، میرے دوست دا دشمن ہے، او تینوں اچھا نہ لگے تے نبی دے یاراں دے دشمن نبی نو اچھے لگ سے۔ بہرحال ایک گل آ گئی، اللہ نے فرمایا انا فتحنا لکا فتحا مبینا، اے میرے سونے محمد اساں تینوں واضح فتح عطا فرما دیتی۔ صحابہ کرام دل دے اندر سوچی پہ گئے جو فتح کیویں ہو گئی، اساں تا عمرہ بھی ادا نہیں کر سکے تے اللہ پاک ادا انا فتحنا لکا فتحا مبینا، فتح کیویں ہو گئی؟ اللہ پاک نے فتح اس واسطے قرار دیتا جو صلح حدیبیہ دے اندر کافراں اپنے ہاتھ نال لکھ دیتا جو آئندہ سال تساں آسو مکے دے اندر بیت اللہ دیاں زیارتاں بھی کرے سو تے عمرہ بھی ادا کرے سو۔ فتح ہوئی یا کوئی نہ؟ جڑے کافر نبی نو دیکھنا نہ چاہندے، صحابہ نو برداشت نہ کریں دے تے او کہے صورت دے اندر اس گل دے اتے راضی نہ جو مسلمان وقت مکے دے اندر آ کے تے عمرہ کرن تے طواف کرن، مگر اللہ دی نصرت ایسی آئی، رب دی طرف انہاں دے دلوں تے روب ایسا طاری ہویا جو اپنے ہتھاں نال لکھ کے دتو نے جو تساں آئندہ سال آؤ تے عمرہ بھی کرو تے طواف بھی کرو۔ تو مسلمانوں دی فتح ہو یا کوئی نہ؟ تے اے فتح کیویں بنی؟ اے فتح کیوں شکست والی فتح نال تبدیل کیوں ہوئی؟ جو مسلمان تا گئے تے مکے دے اندر داخل بھی نہیں ہوئے، حدیبیہ دے مقام تے ٹھہر گئے تے اللہ پاک نے اس واقعے نو فتح نال تعبیر کیتا ہے۔ کیوں کیتا ہے؟ اس واسطے کیتا ہے جو اے ساریاں چیزاں اے صحابہ کرام دی قربانی دا طفیل بنیاں، صحابہ کرام نے اپنے آپ نو قربانی واسطے پیش کیتا ہے تے کیویں پیش کیتا ہے؟ اللہ دے پاک نبی نے فرمایا آؤ میرے یارو میرے ہاتھ دے اوتے بیعت کرو اپنی جان دی بازی لاون دی۔ صحابہ کرام نے نبی دے ہاتھ دے اوتے بیعت کیتی تے آدھے پہ اللہ دے پاک رسول اساں تواڈے ہاتھ دے اوتے ہاتھ رکھ کے وعدہ پہ کرے دیاں اساں اپنی جاناں قربان کر دے ساں مگر تے محمد دے اوتے آنچ نہ جان دی بازی لاون دی بیعت کیتی تے جلے کافر ڈٹھا جو مسلمان تاں محمد دے ہاتھ دے اوتے ہاتھ رکھ کے وعدہ پے کریں جو اساں پیچھا نہ ہٹ ساں، اساں جان دے دے ساں، اساں قربان تھی وے ساں۔ جلے اے واقعہ انہاں دے سامنے آیا انہاں دے دلوں تے روب طاری ہو گیا تے صلح واسطے آمادہ ہو گئے تے اپنے ہتھاں نال لکھ کے دیون تے مجبور ہو گئے جو تساں آئندہ سال آؤ تے مکے دے اندر داخل ہوو تے دن دہاڑے داخل ہو، ترائے دن تک کتھے مکے شہر چراؤ تے عمرہ بھی کرو تے طواف بھی کرو۔ تے اللہ نے کیا فرمایا انا فتحنا لکا فتحا مبینا، اللہ نے فتح دا اعلان فرمایا تے اگلی آیت دے وچ فرمایا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک، او میرا سونا محمد اساں تینوں فتح بھی دے چھوڑی تے تیریاں پریشانیاں تے تیرے غم اساں سارے دور کر دیتے نا، تیرے واسطے فتح آ گئی ہے میرا پیغمبر، پچھلے غم بھی تیرے دور تے اگلے غم بھی دور۔ اللہ نے آئندہ واسطے بھی فتح دے دروازے کھول دیتے نہیں، زمین ہموار ہوگی تیرے واسطے۔ ہن جویں تساں اگلے سال آونا ہے عمرہ کرنا ہے تے مکے دے اندر داخل ہونا ہے، او دہاڑا بھی دور نہیں میرا سونا جلے اساں پورا مکہ شہر تیرے اتے حد اتے فتح کر دیا۔ اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا، او دن بھی ان قریب آمن والا ہے جلے فتح ہونا ہے مکہ شہر تے فوجاں دیاں فوجاں اسلام دے اندر داخل ہو سے۔ تو مقصد ہے
جو زم دا مہینہ گناہ بھی ہے تے زم دا مہینہ غم بھی ہے، پریشانی بھی ہے۔ تو جڑا ماہ رمضان دا روزہ رکھدا ہے نا، اللہ اس دے گناہ بھی دور کر دیندا ہے تے غم تے پریشانیاں بھی دور کر دیندا ہے۔ روزہ رکھن والا بندہ اس دے دل دے اندر اطمینان آندا ہے، خوشی آندی ہے، مسرت آندی ہے، شادمانی اس نو حاصل ہوندی ہے، اور اللہ اس دیاں بیماریاں بھی دور کر دیندا ہے، اس دے گناہ بھی معاف کر دیندا ہے تے غم تے پریشانیاں بھی دور کر دیندا ہے۔ اس واسطے جتنے مسلمان بیٹھے ہو انشاءاللہ یہ عزم کرنا ہے اور پکا ارادہ کرنا ہے جو کوئی روزہ ساڈا ضائع نہ تھی وے۔ مت پتہ نہیں ماہ رمضان زندگی چ آوے یا نہ آوے۔ پچھلے مہینے اسے شعبان دے اندر ساڈے شہر آدھی کوٹ دے اندر کتنے بندے چلے گئے، روزانہ اعلان سن دیا سے آج فلاں فوت ہو گیا، فلاں چلا گیا، یعنی ماہ رمضان دا مہینہ انہوں نے نصیب نہیں ہو سکیا۔ تو اسی طرح دنیا جا رہی ہے لگاتار تسلسل نال، جناب دنیا دا جہان چھوڑ کے اگلے جہان لوگ پہنچ رہے۔ تو اگلا رمضان نصیب ہوئے یا نہ ہوئے، اللہ تعالیٰ تمام مسلمانوں کو عمل دی توفیق۔